السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سونا بیٹھ جا رب آکھے، سونا بیٹھ جا رب آکھے، کدی تھوڑا آرام بھی کر لیا کر، اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی پر لیا کر، اگوں رو کر یار جواب دیتا، میں تے کسے آرام نو جاندا نہیں، اے گناہگار امت دا غم ڈاڈا، تائیوں سکھ دیاں نیند رامان دا نہیں، محمد دیاں کی تعریفاں سناواں صلی اللہ علیہ وسلم، محمد دیاں کی تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں، او دی کالی کملی تو قربان جاواں، بڑا ظلم مکے دے ظالم کماندے، بڑا ظلم مکے دے ظالم کماندے، وچ راواں دے سن او کنڈے وچھاندے، وچ راواں دے سن او کنڈے وچھاندے، انہاں لئی وی آقا نے منگیاں دعاواں، انہاں لئی وی آقا نے منگیاں دعاواں، محمد دیاں کی تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں، مٹھی وچ وی آقا نے کنکر بلائے، مٹھی وچ وی آقا نے کنکر بلائے، تے انگلاں چوں آقا نے چشمے چلائے، تے انگلاں چوں آقا نے چشمے چلائے، او دے باج دل وچ میں کس نو بساواں، او دے باج دل وچ میں کس نو بساواں، محمد دیاں کی تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں، کہ اشارے نال چن نو دو ٹکڑے بخایا، کہ اشارے نال چن نو دو ٹکڑے بخایا، عجب معجزے سونا لے کے ہے آیا، عجب معجزے سونا لے کے ہے آیا، او دی خاک قدماں دا سرما بناواں، او دی خاک قدماں دا سرما بناواں، محمد دیاں کی تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں، محمد دیاں کی تعریفاں سناواں صلی اللہ علیہ وسلم۔